وے انس بلال نبی دیو یارو وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھڑ آئے وے ایڈا سونا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کیوں یار یارانو پھر دسو کیوں یار یارانو ہتھی خاک چھپان دے تے سن سن زاری ذکر نبی تھی سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہاون ہولا چار تمامی اگوں تے اے جواب سناون اے فاتحہ کچھ نہیں رہ گیا وس اساڈے کچھ نہیں رہ گیا وس اساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش آواس گم ہو گیا تے بھول گئیاں تقریراں میرے بھائی میرے تے تواڈے آقا علیہ السلام نالوں بڑی ہستی آپ تو بڑی شخصیت میرا ایمان دنیا دے اندر